السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں سب سے پہلے اپنے خالق و مالک کا شکریہ ادا کرتا ہوں کہ جس نے مجھے اپنے کیے ہوئے وعدے کو نبھانے کی توفیق بخشی۔ میری دعا ہے کہ اللہ رب العزت آج کا ہم سب کا مل بیٹھنا اپنی بارگاہ اقدس میں قبول و منظور فرمائے۔ مختصر سے وقت میں اپنی حاضری کو مکمل کروں گا، بڑی توجہ کے ساتھ سماعت فرمائیے گا۔ ذرا اپنی بیداری کا ثبوت ہے، کہہ دیں ذرا سبحان اللہ۔ اپنا عقیدہ پیش کرنے جا رہا ہوں، جس کا عقیدہ میرے عقیدے کے ساتھ مل گیا وہ زبان خاموش نہ رہے، بلکہ اپنے اور میرے عقیدے کی تصدیق کرتے ہوئے سبحان اللہ کہہ دیجیے گا۔ شاعر کہتا ہے، ساڈے وچ کیڑا کوئی کمال رکھیا، ساڈے وچ کیڑا کوئی کمال رکھیا، اللہ دیاں رحمتاں سنبھال رکھیا۔ جس کا یہ عقیدہ ہے کہ بندے کا کوئی کمال نہیں، اور واقعی بندے کا کوئی کمال نہیں ہوتا، صرف رب کی رحمتوں کا کمال ہوتا ہے۔ بندہ کہے میں یہاں سے وہاں چلا گیا، بڑا مقام مل گیا، یہ بندے کا کمال نہیں، رب کا کمال ہے۔ کہہ دے ذرا سبحان اللہ۔ ساڈے وچ کیڑا کوئی کمال رکھیا، رب دیاں رحمتاں سنبھال رکھیا، تے سر او دے در اتے انج رکھیے، ہاں سر او دے در اتے انج رکھیے، کنج جویں سونے آقا دے بلال رکھیا۔ کہتے ذرا سبحان اللہ۔ ہاں جویں سونے آقا دے بلال رکھیا، اللہ دیاں رحمتاں سنبھال رکھیا، تے جڑے سب کچھ دین تو وار دے، ہاں جڑے سب کچھ دین تو وار دے، اونوں رب کدی نہیں کنگال رکھیا۔ کہتے سبحان اللہ۔ اونوں رب کدی نہیں کنگال رکھیا، رب دیاں رحمتاں سنبھال رکھیا، تے نبی ولی رب کولوں منگ دے رہے، ہاں نبی ولی رب کولوں منگ دے رہے، غیراں گے کدی نہیں سوال رکھیا، غیراں گے کدی نہیں سوال رکھیا، اللہ دیاں رحمتاں سنبھال رکھیا، تے روندے رہے رب اگے امت لئیوں، ہاں روندے رہے رب اگے امت لئیوں، اینا ساڈا سونے نے خیال رکھیا، ہاں اینا ساڈا سونے نے خیال رکھیا، رب دیاں رحمتاں سنبھال رکھیا، ساڈے وچ کیڑا کوئی کمال رکھیا، اللہ دیاں رحمتاں سنبھال رکھیا۔ السلام علیکم۔